السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الا تنصروه فقد نصره اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ محترم و مکرم سامعین کرام، زندگی انسان دی خواہشات اور منمانی دا نام نہیں، بلکہ اللہ اور دے رسول دی تابعداری دا نام ہے۔ گزشتہ چند جمعات دے اندر حضرت عثمان غنی رضی اللہ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ عنہ، حضرت حسن اور حسین رضی اللہ عنہما، انہاں تو بعد اج صدیق اکبر رضی اللہ عنہ دا تذکرہ میں کرنا چاہنا۔ آئندہ جمعے اگر موقع ملے تو انشاءاللہ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ ہوئے گا۔ محبت، پیار اور عقیدت جڑی ہے او انسان دے تعلق دی بنا تے ہوندی ہے۔ اور اگر انسان یہ سوچے کہ میں اکیلا دعویٰ کر کے راہ نجات حاصل کر سکنا، اکیلا دعویٰ جڑا ہے وہ جھوٹ تے مبنی ہو سکتا ہے، بے ایمانی تے مبنی ہو سکتا ہے، فراڈ تے مبنی ہو سکتا ہے، لیکن
محمد الرسول اللہ اور آپ دے اصحاب انہاں دی محبت تے مبنی نہیں ہو سکتا۔ انہاں دی محبت واسطے ضروری ہے کہ انہاں جہا انداز اپنایا جائے، انہاں جی زندگی گزارن دی کوشش کیتی جائے۔ اے محبت ہے، اے عقیدت ہے، اے پیار ہے۔ ہن ایک بات اینی کہ نوٹ کر لو کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں حضرت عمر بن عاص نے جدو سوال کیتا کہ سونے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تانوں سب تو زیادہ محبت کدے نال ہے؟ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ صدیقہ رضی اللہ عنہا دے نال۔ انہوں نے اپنے سوال دا انداز بدلیا، آکھیا کہ نہیں مرداں دے وچوں، تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ابو بکر۔ یہ حدیث اجے اگے بھی ہے وے، لیکن میں ایتھے روکنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مرداں دے وچوں او مرد نے کہ جنہ دے نال محبت اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو بہتی فرماؤں دے۔ آپ دی عقیدت، آپ دا پیار، آپ دی محبت، آپ دی الفت میرے پاک پیغمبر دی حضرت ابو بکر صدیق نالوں دی۔ ایدہ نہیں سی کہ دعوے تے برقرار نہیں سی، بلکہ اللہ دے پاک پیغمبر نے میں جویں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ ادھن کیتا تے دسیا کہ حضرت ابو بکر صدیق دا نام لینا، سونے نبی نے حضرت عمر دا نام لینا، آکھنا کوئی گل ہونی کہ میں تے ابو بکر گئے، میں تے ابو بکر تے عمر آئے، میں تے ابو بکر تے عمر نے ایدہ کیتا، تے بعض دفعہ اللہ دے نبی نے وڈی گل کر دینی انا کہ میں بھی ایمان لے آیا، ابو بکر بھی ایمان لے آیا، عمر بھی ایمان لے آیا، حالانکہ وہ محفل دے وچ موجود نہیں سی ہوندے۔ ایک کیڑی محبت ہے اتنی خاص کہ جدے نال سونے پاک پیغمبر دی زبان چو نام نکلدا ہے تے ابو بکر صدیق دا نکلدا ہے تے عمر فاروق دا نکلدا ہے۔ کوئی گواہیاں اپنیاں ایمان دیاں دیندا ہے، او دیاں دلیلاں پیش کردا ہے۔ ایتھے سونے پاک نبی آپ ہی گواہی دیندے نے کہ ابو بکر بھی ایمان لے آیا تے عمر بھی ایمان لے آیا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ پین کٹ کے نا سدھی لا دیں، کٹ لو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام بڑی محبت، بڑی عقیدت، بڑا پیار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نال کرتے سن، اور انہاں دا نام ابو بکر نہیں گا، مشہور حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا نام ابو بکر ہو گیا، لیکن نام انہاں دا سی گا عبداللہ، تے والد صاحب انہاں دے سن ابو قحافہ۔ اور اے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نسب دے نال ہی جا کے انہاں دا نسب رل جاندہ سی، اور انہاں نوں لقب اللہ دے پاک پیغمبر نے عتیق بھی عطا فرمایا ہے۔
اور انہاں دی کنویت جڑی ہے نا او حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ابو بکر بنے، اور نال نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر دے او ساتھی نے او سفر اللہ دے نبی دے نال نصیب ہویا ہے ایمان دی حالت دے اندر، جڑا کہ ہور کسے صحابی نوں نصیب نہیں ہویا۔ اور او دے متعلق ہی آیت دی میں تلاوت تواڈے سامنے کیتی سی۔ بہرحال حدیث میں ذکر کر رہا سی، او دے نال اس حدیث نوں بھی ملا لو کہ انمن بعض دفعہ اس طرح ہوندا ہے کہ الفاظ نکلدے ہے تے او ایداں لگدے ہے کہ موتی پرو چھڑے ہے، ایڈی محبت عقیدت نکلدی ہے۔ ادھر حضرت عمر بن عاص سوال کری جا رہے ہیں کہ اللہ دے نبی جی محبت کدے نال کردے ہو، پیار کدے نال کردے ہو، تہاڈی عقیدت کدے نال ہے؟ اور یہی سوال حضرت علی المرتضیٰ دے بیٹے محمد بن حنفیہ نے کیتا سی حضرت علی کو۔ انہوں نے سوال کیتا کہ اللہ دے پاک پیغمبر دے دور دے وچ سب تو افضل جڑا ہے کیڑا صحابی منیا جاندہ سی؟ انہوں نے آکھیا بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا بھی او تو بعد، فرمایا بھی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او تو بعد افضل مننے جاندے سن۔ اور ایتھے اللہ دے پاک پیغمبر نے خود اقرار کیتا ہے، اور حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ایک دیہڑے آندے نے کہ یار مینوں سونے نبی صلی اللہ علیہ وسلم نے یہ گل آکھی سی کہ جیڑا جدے نال محبت کردا نا کل دیہڑا قیامت دا ہونا ہے او دے نال ہی انہیں اٹھایا جانا ہے۔ اپنی محبتاں دے اظہار سیاستداناں نال کردے ہیں لوگ، اپنی محبتاں دے اظہار جڑے ہیں ایم پی اے ایم این ایز دے نال کردے ہیں، اور یہی محبتاں نشاور کئی واری ایکٹراں دے اتتے کر دیندے ہیں، کئی واری جناب گوئیاں دے اتتے کر دیندے ہیں، کئی واری جناب یہ اپنی محبتاں جڑیاں وہ راہ چلدیاں دے اتتے نشاور کر دیندے ہیں۔ لیکن کیا خوش قسمت گل سی، کیا عمدہ گل سی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دی، آندے نے کہ سونے نبی نے آکھیا جڑا جدے نال محبت کردا ہے نا دیہڑا قیامت دا ہونا تے او دے نال ہی اٹھایا جانا ہے۔ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کہندے میں اللہ دے نبی نال محبت کرنا، ابو بکر نال محبت کرنا تے عمر نال محبت کرنا، تے مینوں امید بھی یہی ہے رب العالمین کو کہ کل دیہڑا قیامت دا ہونا اللہ نے ساتھ مینوں انہاں دا ہی عطا فرمایا۔ کدے دیہڑے بہ کے نہ سوچیا کرو تھوڑا جہا ٹائم نا کہ میری محبت کدے نال ہے، میری عقیدت کدے نال ہے۔ تھوڑا جہا اپنا حساب لے لیے نا کئی باری تو عقل ٹکانے آ جاندی، ضمیر نوں پھڑ کے جھجوڑ لئیے نا کلے بہ کے تو یقین کرو عقل ٹکانے آندی ہے، اپنیاں کیتیاں بدبختیاں یاد آندیاں نے، اور اللہ رب العالمین دے سامنے بندہ عاجزی اختیار کردا ہے۔ تے اپنی محبت کدے واسطے؟ فَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ عزتاں لب دے ہو تے آ جاؤ، دنیا دی عزتاں کی اللہ آخرت دیاں عزتاں بھی دے گا۔ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى۔ دنیا ہی نہیں، صحابہ کرام نے اپنا تن من دھن سب کچھ قربان کیتا تے مالک کائنات نے آکھیا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى۔ اے سارے میرے پاک نبی دے صحابی انہاں نال اللہ نے وعدہ کر لیا تے وعدہ بھی چنگا کر لیا۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تو راضی ہے، اے اللہ تو راضی نے۔ کیسا فکر ہے یار،
ویکھن نو کچھ نہیں، کدے تنہائی چ بہ کے سوچو کہ رضی اللہ عنہم و رضوا عنہ کیسا لفظ ہے، کیسا فکر ہے کہ اللہ کہندا ہے کہ میں انہاں تو راضی ہو گیا اور اے میرے تے راضی نے۔ کمال عشق ہے، کمال محبت ہے کہ مالک کائنات خود کہندے نے کہ انہاں تو میں راضی، اے میرے تو راضی، انہاں دیاں محبتاں میرے واسطے، میری محبت انہاں واسطے۔ اوفو بعہدکم، تسی میرے وعدے نو پورا کرو، اوفی بعہدی، میں اپنے وعدے نو پورا کراں گا۔ اے مالک کائنات دا نظام آ کہ جڑا اللہ وال نو محبت دا پیار وداوندا ہے، اللہ دے بندیاں وال نو تردا ہے، نیک و صلحاء دے طریقے تے چلدا ہے، مالک کائنات دے واسطے راواں بھی ہموار کر دیندے نے۔ بات کر رہا سی میں صدیق اکبر دی، اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا، فرمایا کہ اگر محبتاں، اگر پیار، اگر دوستی میری دنیا دے وچ کسے نال ہوندی، او دا حقدار ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سی۔ لیکن مالک کائنات نے، اللہ رب العالمین نے کی کیتا ہے کہ اللہ نے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو وَلَكِنْ اخی و صاحبی، اللہ دے نبی آندے نے کہ وہ میرا بھائی بھی ہے تے میرا صحابی بھی ہے، میرا دوست بھی ہے، ساتھی بھی ہے۔ فَقَدِ اتَّخَذَ اللَّهُ صَاحِبَكُمْ خَلِيلًا، لیکن اللہ نے تواڈے اس صاحب نو یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے اپنا صاحب بنا لیا ہے، اپنا خلیل بنا لیا ہے۔ مالک کائنات نے تواڈے صاحب نو اپنا خلیل بنا لیا اور خلیل دا رتبہ اللہ دے نال اٹیچ ہو گیا، اس کر کے ابو بکر نو خلیل نہیں میں آکھیا، ورنہ اگر خلیل ہوندا میری امت دے وچوں کوئی تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ادھے حقدار سی۔ کون صدیق سی یار کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم گل کرتے ہیں ہجے آ کے کہ ابو بکر صدیق دے نال پیار پہلے تو سی میرے پاک نبی دا، گل کرتے ہیں کہ صدیق مینوں ایدا کر کے وحی آئی ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے لمبے چوڑے تبصرے نہیں کیتے، بال دیاں کھلا نہیں اتاریاں، آکھیا کہ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد، یہی گل سی کہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، تحمد پھڑیا ہوا ہے، چہرے دے تاثرات بدلے ہوئے، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے پہلے ہی جج کر لیا کہ تہاڈا ساتھی جڑا ہے نا لگتا ہے کوئی گل ہو گئی ہے، تے میرے پاک پیغمبر دے کول آئے نے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھا بھی ہاں بھی ابو بکر کی ہویا، فرمایا اللہ دے نبی جی میرے کولوں نہ زیادتی ہو گئی عمر نال، تے عمر مینوں معاف نہیں جے کردا، عمر مینوں معاف نہیں کردا، ادھے پلندے غلطیاں دے لے کے اسی اپنے سراں تے پھرن ڈے ہیں، اسی آنے کہ رشتہ داریاں ٹوٹ دیاں تے ٹوٹ جان، کی گل ہے، نہیں بلاوندا تے نہ بلاوے، میں تے جھاڑ کرتی جڑی کرنی سی، غلطی بھی تیری آکڑ بھی تیری، کل رب العالمین نو جا کے کی منہ دکھائے گا۔ آج سکھ صدیق اکبر دے کولوں کہ غلطی ہو جائے تو کس طرح پریشان ہو جائیدا ہے، کداں معافیاں منگی دیاں نے، کداں گڑ گڑائیدا ہے۔ میرے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندے نے ادھروں حضرت عمر فاروق نے جدوں آکھیا نا میں نہیں تینوں معاف کرنا،
تو پھر حضرت عمر فاروق پریشان ہوئے کہ انہاں معافی منگی تھی تو میں معاف نہ کیتا، وہ انہاں دے گھر چلے گئے، تو حضرت ابوبکر صدیق نہ لبے، تو ہن سمجھتے آگے بھی کتنے گئے ہونے جو اتنے نہیں ہے، تو وہ بھی ترے آن، تے اللہ دے پاک پیغمبر دا چہرہ جڑا بدل گیا۔ صدیق اکبر بار بار آتے ہیں کہ اللہ دے نبی جی نہ، غلطی میری سی، غلطی میری سی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، میرے نبی نے وہ احسان یاد رکھیا، وہ وقت یاد رکھیا، فرمایا کہ تسی اپنے ساتھی نو میری وجہ تو معاف کیوں نہیں کر دیں؟ جدو تسی سارے انکار کر دے سو، اے صدیق اکبر سی جنہیں کیا سی کہ اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسول، اے صدیق سی جنہیں میری صداقت دے ڈنکے بجائے سی۔ یہ گل ہے میرے دوستو، کسی نہ لڑ پو، کسی دی بےزتی کر دو، کسی دے اتنے چڑھائی کر دو تے معافی منگیا کرو۔ یہ ٹھاٹ باٹ بنا کے بہ جانا کہ میرے اگے تے کسکدا نہیں، میرے اگے تے بولدا نہیں۔ صدیق اکبر دی زندگی تو سبق اے ملیا کہ جدو غلطی ہو جائے تے پھر نیویں ہو جائیدا ہے، پھر پریشان ہو جائیدا ہے، پھر معافی منگی دی ہے، پھر ترلا پائیدا ہے، اور اپنی غلطی دی معافی وہ کو لے کے پھر راہ ملتی ہے، ورنہ کل قیامت والے دن رب دی عدالت چ حساب دینا بڑا اوکھا ہے۔ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اے عظیم صحابی ہے کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی پریشانی ہو گئی کہ بلال تے بڑے ظلم ہوندے نے، بلال نو بڑا پریشان کیتا جاندا ہے، تپدے پتھراں تے لٹایا جاندا ہے، پہاڑی میداناں دے اندر پتھراں دے اوپر کھینچیا جاندا ہے، کوڑے مارے جاندے نے۔ میرے پاک نبی پریشان سن۔ صدیق اکبر رضی اللہ عنہ نے اپنی دولت دا جڑا سیگا وہ ٹیچی کھولیا، اپنی دولت والی گتھلی کھولی اور جنہ کچھ ہے سی لے کے چلے گئے اور کیا بھئی بلال مینوں دے دے۔ میں واقعات بیان لمبے نہیں کرتا، ٹائم بہت تھوڑا ہے۔ یہ وہ عظیم ہستی ہے کہ اگر انہاں دے اتنے مختصر بھی گلاں کیتیاں جان تے تد بھی جویں دا پتہ نہیں لگ رہا۔ بالآخر حضرت ابو بکر صدیق نے اپنا وافر مال لوٹا کے حضرت بلال رضی اللہ عنہ نو خرید لیا اور آزاد کر دیتا۔ اے میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت دے اتے اپنے مال نو تے کچھ نہیں۔ اج تے ساڈا حال ہے نا کہ الذی جمع مالا وعددا، کہ اسی مال گن گن کے رکھنے ہیں، جمع کر کر کے رکھنے ہیں، لیکن وہ نہیں سن۔ انہاں کول مال آیا، ادھروں آواز لگ گئی، فرمایا کہ لے آؤ جو کچھ ہے گا، اللہ دی راہ دے اوپر صدقہ کرو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں سوچی پہ گیا کہ اج میں ادھا کرنا، ادھا سامان اپنے گھر دا لے جانا، ادھا ہی دولت اپنی لے جانی ہے تے ادھی گھر رکھنی ہے۔ تے اج میں صدیق اکبر کولوں جت جانا۔ جدوں لے کے گئے نے، اللہ اکبر، تے اگے دیکھیا صدیق اکبر سارا ہی مال لے کے بیٹھے، سارا مال اپنے گھر کا لے کے بیٹھے ہے۔ فرمایا صدیق باقی کی چھڈ آیا؟ آخیا اللہ اور دے رسول دی محبت چھڈ کے آیا۔
اللہ اور دے رسول دا پیار میں اپنے گھر اندر چھڈ کے آیا، انہاں دی عقیدت چھڈ کے آیا۔ اے او صدیق اکبر سی جنہیں نہ اپنا مال دیکھیا نہ اپنی جان دیکھی ہے، اپنی بچی جڑی ہے حرم نبی دے اندر دے دیتی۔ اور میں سمجھنا کہ اس ٹائم جڑے بچیاں دے ذہن ہوندے نے انہاں نے اندر جڑا اسی کہنے نا پڑھائی دا دور، بچہ جڑی چیز گل نو پک کر سکدا ہے، یاد کر سکدا ہے، سمجھ سکدا ہے، اے دین دا بڑا وڈا کم حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نے کیتا ہے۔ میرے پاک نبی دی زندگی من و ان اندر اور باہر جو میرے نبی تک پہنچ حضرت عائشہ تک پہنچی انہوں نے پہنچا کے رکھ دیتی۔ فقیہہ سمجھیا جاندہ تھی، کوئی مسئلہ پریشانی بن جاندی تھی تے آندے سی فقیہہ امت جڑی ہے حضرت عائشہ صدیقہ حضرت ابو بکر دی بیٹی انہاں کو چلے جاندے سن اپنا مسئلہ حل کرا لے، اور جا کے کہندے سی کہ اماں جی مسئلہ بن گیا۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اور یار ابو بکر صدیق دی بیٹی تے الزام لگا، بیٹی گھر آ گئی پر نبی صلی اللہ علیہ وسلم دے نال تے کوئی لفظ نہیں بولے۔ بیٹیاں والے ذرا دل تے ہاتھ رکھ کے سوچو تے صحیح، کیا عقیدت ہے؟ میرے نبی نال تعلق گوڑے دا گوڑا ہی رہا، کوئی خلش نہیں آئی، کوئی لکیر نہیں آئی، کوئی قطع تعلق ہی نہیں ہو گئی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی۔ جدو ماننین زکوٰۃ نے انکار کر دیتا کہ اسی زکوٰۃ نہیں دینی، یہ امت سی جنہوں صدیق اکبر نے جوڑے ہے، نیڑے کیتا ہے۔ جدو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس دنیا تو وفات پا گئے، اللہ دے کول چلے گئے، حضرت عمر فاروق نے بھی تلوار کڈ لی، اور صدیق اکبر ہی سن کہ لوگاں دے حواس گم ہو گئے سن، صدیق اکبر سن میرے پاک پیغمبر دی پیشانی نو بوسا دیتا ہے، اور آئے نے مسجد نبوی دے اندر دیکھیا لوگاں دا ہجوم، لوگ حواس باختہ ہوئے پھر دے نے، حضرت عمر فاروق ورگے بندے تلوار کڈی پھر دے نے، آکھیا کہ من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات، اور جڑا تواڈے وچوں محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی اور سن لوے کہ او دا خدا اج فوت ہو گیا ہے، محمد الرسول اللہ خدا نہیں سن۔ اور نال قرآن پاک دی آیت تلاوت کی تھی کہ ما کان محمد وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل، اور محمد صلی اللہ علیہ وسلم ایک رسول سن تے آپ تو پہلے بھی کنے رسول آئے تے چلے گئے، امت نو سہارا دیتا ہے، اور آکھیا کہ جڑا تواڈے وچوں اللہ دی عبادت کردا سی فحی اللہ یموت، اللہ زندہ ہے، انہوں کدے موت نہیں آ سکتی۔ امت نو سنبھالیا، پھر دوبارہ جدوں صحابہ کرام اس بات دے اوپر نکلے، کوئی کہندا کہ مہاجر خلیفہ بنے گا، کوئی کہندا انصار خلیفہ بنے گا۔ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مینوں یہ گل آکھی سی کہ عائشہ اپنے باپ نو تے اپنے بھائی نو بلا تے میں انہاں نو لکھ دواں۔ مسلم شریف دی حدیث ہے، حدیث میں تواڈے سامنے پڑھ دینا۔ حضرت عائشہ صدیقہ اس حدیث دے راوی نے اور آکھیا کہ ادعی لی ابی بکر ابا کی و اخا کی حتی اکتب کتابا فانی اخاف ان یتمنى متمنن،
اللہ دے پاک پیغمبر جناب محمد رسولullah صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عائشہ اپنے بھرا نوں بھی سد لے تے اپنے پیو نوں بھی سد لے تے میں انہاں نوں لکھ دواں اور نال اللہ دے یہی گل سی کہ اللہ دے پاک پیغمبر نے اپنی زندگی دے اندر ایک گل آکھی سی کہ مرو ابا بکر فلیصلی بالناس، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تکلیف دے اندر نے، بیماری دے اندر نے اور جسم دے اندر سکت نہیں کہ کھڑے ہو کے اپنے مصلے دے اوپر کھڑے ہو جان لوگوں نو نماز پڑھا سکن، تو میرے پاک پیغمبر نے حکم صادر کیتا کہ مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو کہ لوگوں نو نماز پڑھا۔ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگیاں کہ اللہ دے نبی جی وہ تے انہاں دا رو رو کے برا حال ہو جانا، وہ تے ویسے بہت زیادہ رون والے بندے ہیں۔ یہ گل اتنے روکی ہے جدو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اوپر یہ آیت بات اتری نا تے اللہ دے پاک پیغمبر نے ممبر تے بیٹھ کے خطبہ دیتا، لوگوں چ اعلان کیتا ہے کہ اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے کہ دنیا چ رہنا ہے یا اللہ دے کول جانا ہے، تے اس بندے نے اللہ دے کول جان نو تیار ہو گیا تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ روئی جان، صحابہ آکھن یار ایسا بابے نو پتہ نہیں کی ہویا ہے، اے ابو بکر نو پتہ نہیں کی ہویا ہے، ایویں روئی جاندا۔ اللہ دے نبی نے ایک بندے دی گل کیتی ہے، لیکن جدوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فوت ہوئے صحابہ کرام نو ادوں پتہ لگا کہ اے اللہ نے اللہ دے اس بندے دی گل سی کہ جدا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سی۔ بہرحال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں کیا کہ انہوں آکھو کہ نماز پڑھان، حضرت عائشہ نے آکھیا بھی ادھا نہ کرے، حضرت عمر نو آکھ دو۔ آپ نے فرمایا کہ تسی میرے نال ایداں بحث کر دیاں جے گو جداں کہ حضرت یوسف علیہ السلام دے بارے وہ خواتین جڑیاں سنو بحث کر دیاں سن۔ تے اللہ دے پاک پیغمبر نے انہاں دی گل نہ مننی، دوبارہ تو حکم صادر فرمایا کہ مرو ابا بکر فلیصلی بالناس، تانوں جدوں میں کہنا کہ ابو بکر نو آکھو کہ نماز پڑھاوے۔ اور ایسے تکلیف دے اندر میرے پاک پیغمبر حضرت علی اور حضرت عباس دے کندھیاں تے ہاتھ رکھ کے مسجد دے اندر چلے گئے، صحابہ کرام نماز پڑھتے سن، جدو تھوڑی جی طبیعت بہتری آئی اور صحابہ کہندے نے کہ اللہ دے نبی دے پیراں دے اندر اتنی اس ٹائم طاقت نہیں سی کہ اپنے پیر چک لین، دونوں دے کندھیاں دے اوپر وزن پایا ہویا تے آپ دے پیراں دی لین بندی جاندی سی۔ آؤ ہاتھ تولیے اپنی نمازاں نو، اج اسی کہنے ہیں کہ امتی محمد الرسول اللہ دے میرے پاک نبی اینی تکلیف دے اندر فکر مسجد دی ہے، فکر امامت دی ہے، فکر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو اپنی امت دی ہے، فکر میرے پاک نبی نو نمازیاں دی ہے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو اپنی نماز دی فکر ہے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر گئے نے اور میرے پاک نبی نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، صحابہ کرام نے ہنگورے مارنے شروع کرتے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگ گیا کہ اللہ دے نبی میرے کول آ گئے ہیں۔ پھر وہ نماز اللہ دے نبی نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پڑھائی تے حضرت ابوبکر صدیق نے اگے امتیاں نو پڑھائی، یعنی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ۔ بارے کہ مرو ابا
युसल्ली बिन्नास, ये ओ इशारा सी मेरे पाक नबी दा कि मेरे तो बाद मेरे मुसल्ले ते अगर खड़ा होएगा तो अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला। एक बीबी आ गई, एक बीबी माई आ गई, आके कहने लगी कि अल्लाह के नबी जी मेरी फलानी फलानी ज़रूरत है। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आख्या भी हुण ते बैतुल माल च है कुछ नहीं, तो इदा करी फिर आई कुछ अरसे बाद फिर तेरे नाल कुछ कर दांगे, या जो भी उन्होंने काम सी, क्योंकि हदीस जिहड़ी उहदे बारे खामोश है कि काम की सी। तो वो कहन लगी कि अगर मैं आवां ते तुहानू ना पावां। सहाबी कहते ने कि उन्होंने कहण दा मकसद ये सी माई दे कहण दा कि तुसी अल्लाह कोल जा चुके हो। बंदे वक्खो वक्ख हुंदे आ, हर बंदे दी गल करन दा तरीका अपना हुंदा, अपना अंदाज हुंदा। माई सी उन्हें आख छड़िया ते मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जवाब ये दिता कि अगर तू आवे ते मैनू ना पावे ते फिर सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु कोल आ जाई और आके दस दई कि मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैनू ये गल आखी। जदों अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम वफात पाए ने ते सहाबा कराम दे अंदर इस गल दा भी जिहड़ा ना वो बहस मुबाहसा शुरू हो गया कि दफन कित्थे करना है। हज़रत सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला ने फरमाया कि मैं अल्लाह के नबी को सुनिया कि अल्लाह ताला अपने नबी को जिथे दफन वास्ते पसंद करते हैं उत्थे ही फौत करते हैं। लो जी उम्मतियां की बहस खत्म हुई, चार पाई सैड ते कीती ते कबर कर ली। हुजरा आयशा दे अंदर पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कबर मुबारक बन गई है। जिन्हों ने आख्या सी कि असी ज़कात नहीं देनी, हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने कि मैं इन्हां दे उपर लश्कर चढ़ा देना। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने यार ये मौका से अल्लाह ताला अपने बंदियां को काम लैंदा है ना, अल्लाह खुद ही बंदे मुंतखब कर देंदा है कि इत्थे मैं किस नूं सैट करना है और केड़ा बंदा इस्लाम दा किस तरह, और तौफीकां भी अल्लाह ही अता फरमाउंदा है, रहमतां भी अल्लाह ही करदा है। अल्लाह ताला ने सिद्दीक अकबर कोलों काम लेना सी, अल्लाह ने उत्थे फिट कीता और मानी ने ज़कात जिहड़े सन वो कहण लगे असीं नहीं ज़कात देनी। अबू कहाफा दे बेटे नूं ज़कातां देवांगे असीं, मुमकिन नहीं। ज़कात जिहड़ी है अमीरां कोलों लैके गरीबां नूं देना हुक्मरान दा हक है और वो पूरा करेगा। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने आख्या मैं इन्हां ते लश्कर चढ़ा दांगा। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु कहण लगे कि यार अबू बकर जरा सोच के गल करो, मुसलमान ने। उन्होंने आख्या कि अल्लाह की कसम है जेड़ा नमाज अंदर और ज़कात अंदर फर्क करेगा, फरमाया कि उसके ऊपर मैं लश्कर कशी करांगा। और नाल ही हज़रत उमर की दाढ़ी फाड़ ली, आख्या कि उमर खवारुन फिल इस्लाम पजब्बारुन फिल जाहिलिया है। इस्लाम च आया तो पोला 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 होले होले, तो जो जाहिलियत दे विच सी ते बड़े तेरे डंके वजदे सन। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला ने इन्हां ने ज़कात ना देण वालियां दे खिलाफ एक्शन कीता ते वरना अज बहुत सारी दुनिया जिहड़ी अक्सर मुसलमान भज जाते, हुण तो एक फिरका ही भजिया। और हज़रत अबू बकर सिद्दीक ओ सहाबी ने जिन्हें मुसैलमा कज़्ज़ाब के खिलाफ जंग की। ये वो सी जिहड़ा अपने आप को नबी कहता सी।
کرام نے قربانی دیتی ہے۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو اللہ دے نبی وفات پائے نا، ادو اللہ دے نبی نے حضرت اسامہ بن زید دے لشکر نو روانہ کیتا سی، دعاواں دے کے روانہ کر دیتا۔ سفر لمبے سن، ظاہری بات ہے، وہ کہڑا بھی اتنے بیٹھے جہاز سے پہنچ گئے، پیدل سفر سن، راستے ہی خبر مل گئی کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات پا گئے، یہ لشکر اسی طرح واپس آ گیا۔ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جڑا لشکر بھیجیا سی، انہوں صحابہ کرام نے آکھیا بھی ہون نہ بھیجو۔ حضرت عمر فاروق ورگے جڑے سن، انہوں نے بھی آکھیا بھی نہ بھائی، مشورہ دین والے سن نا، مشیر سن۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے وہ جملہ آکھیا جتھے امت نو لوڑ سی، اگر لشکر باہر نہ نکلدا، اس وقت جڑیاں بیرونی طاقتاں سن، انہوں نے کہنا سی کہ اسلام جڑا نا وہ کوزے اندر بند ہو کے رہ گیا، انہوں دے اوپر حملہ آور ہو جاؤ، انہوں اپنے پنجیاں دے نال نچوڑ دیو۔ نہیں، بلکہ صدیق اکبر نے اپنی طاقت دکھائی اور باہر لشکر نو بھیجیا، اور حضرت عمر فاروق اور اپنی کابینہ نو آکھیا کہ اگر مدینہ اتنا خالی بھی ہو جائے، صدیق اکبر تب بھی لشکر نو بھیجے گا کہ جنگل دے درندے تے کتے جڑے آ کے امہات المومنین دیاں لتاں بھی نوچ لین، تم بھی صدیق اکبر جڑا اپنا لشکر نہیں روکے گا، کیونکہ دا حکم جڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کے اے مننا ہوندا ہے۔ کڈی وڈی گل کر دیتی، سارے دے منہ بند کر دیتے کہ حرم نبی دے اندر اگر جنگل دے شیر تے چیتے پہنچ جان اور امہات المومنین دیاں لتاں نو نوچنا شروع کر دین، صدیق اور انہاں نو روکن والا کوئی ایک بھی مجاہد نہ ہوئے مدینے اندر، صدیق اکبر تد بھی یہ لشکر نو بھیجے گا، روکے گا نہیں، کیونکہ محمد الرسول اللہ اسامہ بن زید نو چنڈا دے کے گئے نے، اور کئیاں نے بھی اعتراض کیتا کہ اسامہ بن زید نو نہ بھیجو، کسی اور نو بھیج دو، انہوں نے کہا نہ، محمد الرسول اللہ نے چنڈا دیتا ہے اسامہ بن زید نو، ابو بکر دے اندر اتنی جرت نہیں کہ وہ کو کھول گئے۔ آؤ میرے دوستو، اے زندگی صدیق اکبر اور عمر فاروق، عثمان غنی، علی المرتضی رضی اللہ عنہم، انہاں دے طریقے نو اپنا کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع دا نام ہے۔ اگر زندگی اسی اس طرح نہ گزاری، اگر زندگی ساڑی اپنی منمانی تے گزری تے ادا کوئی فائدہ نہیں میرے دوستو۔ ٹائم ہو گیا ہے، بس ایک ادھی بات جڑی ہے، میرے پیارے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اے او صحابی نے کہ جنہوں عشرہ مبشرہ دے اندر میرے پاک نبی نے شامل کیتا ہے، اور میرے پاک نبی نے جنہوں جنت دے دروازیاں دا تذکرہ کیتا نا، تے صدیق اکبر نے فرمایا اللہ دے نبی جی کو خوش نصیب ہوگا، کوئی خوش نصیب ہوگا جڑا جنت دے 8 دروازیاں جو جا سکے گا۔ فرمایا اللہ دے نبی نے کہ صدیق اکبر مینوں امید ہے کہ تو انہاں دے وچوں ہی ہے، تینوں جنت دے 8 دروازیاں دے وچوں آواز مل جائے گی۔ اے او ابو بکر سی کہ جنہوں اللہ دے نبی کیا کردے سن کہ ابو بکر فی الجنہ، ابو بکر فی الجنہ، ابو بکر جنتی ہیں۔ اللہ رب العالمین، او میرے دوستو ایک گل یاد رکھو، ایک کلیہ ہے قرآن پاک دا، وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، صحابہ کرام دے بارے کل دا مطلب ہوتا تمام سارے، وعد اللہ الحسنہ، اللہ نے سارے صحابہ دے نال ہی چنگا وعدہ کیتا ہے، اور قرآن دی نص دے خلاف تاریخ دے اوراق اٹھا کے تاریخ کنے لکھی ہے؟ تاریخ ایک ایسی چیز ہے، تاریخ ایک ایسی چیز ہے کہ بعض دفعہ تسی دیکھ دے ہو، تسی کہو گے یار قاری صاحب اسلامی تاریخ دے بارے گل کر رہے۔ تاریخ ایک ایسی چیز ہے کہ
تسی دیکھو گے کہ 14 گلاں 15 گلاں 20 گلاں کٹھیاں لکھیاں نے۔ اب میں تمہیں 100 گلاں کیتیاں نے نا اتنے جمعے چ، خدا دی قسم مینوں بعد کو پوچھ لینا کی کیتا تو میں بھی بھول جانا کہڑی گل کی تو تسی بھی بھول جانا بھی گھر سامنے کہڑی گل کی۔ تاریخ دے وچ منوال سارا کچھ لکھیا ہوں تے رب دا قرآن جدو کہہ رہا کلم وعد اللہ الحسنہ کہ اللہ سارے نال ہی چنگا وعدہ کیتا ہے، حسنہ اچھا وعدہ کیتا ہے، چنگا وعدہ کیتا ہے، تے او اسی گل دے اندر کہ تاریخ نے ادا کیا ہے کہ حضرت معاویہ تے کیچڑ اچھالیا، فلانے تے کیچڑ اچھالیا، فلانے صحابی تے اچھالیا، میں ہن نام نہیں لیندا، ایسی گلاں کردے نے۔ اور میرے دوستو ایک گل یاد رکھو، جڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی عزت نہیں کردا وہ سمجھ لو کہ قرآن پاک دی عزت نہیں کردا، کیونکہ قرآن پاک کہندا ہے کلم وعد اللہ الحسنہ، اللہ نے سارے نال ہی چنگا وعدہ کیتا ہے۔ وکنتم علی شفا حفرۃ من النار، اللہ کہندا کہ سارے جہنم دے گڑے تے آ چکے سو، فانقذکم منہا، اللہ کہندا کہ میں تانوں بچا لیا محمد الرسول اللہ نو بھیج کے، اے صحابہ نبی دیو میں تانوں بچا لیا۔ جدو اللہ کہندا بچا لیا تے تسی کون ہوندے ہو جہنمہ دین والے؟ اللہ کولوں دعا ہے اللہ تعالی ہدایت عطا فرمائے، اللہ صحابہ دی عزت توقیر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔